ایسے ادارے جیہڑے قوم دے اتے بھار بنے سن، اوہناں نوں، جیویں PIA دی پرائیویٹائزیشن ہوئی اے، اگوں ایہہ جیہڑا اے عمل، ایہہ ساڈے جیہڑیاں بجلی دیاں کمپنیاں نیں، اوہناں تے وی ہو رہیا اے۔ اور اوہدے وچ وی چنیا گیا اے کہ جیہڑیاں بہترین کمپنیاں نیں، فیسکو، گیپکو، آئیسکو جیہڑی اے، یعنی اسلام آباد دی اور گوجرانوالہ اور فیصل آباد دی، ایہہ اس حال تک پہنچیاں کیوں نیں کہ بہترین واپڈا دیاں کمپنیاں سن تے ایہہ اس وجہ نال پہنچیاں نیں کہ اج وکن لئی جیہڑا اوہناں نوں دتا جا رہیا اور گردشی قرضیاں دا۔ تے اس لئی کہ پنجاب تے ایہہ جیہڑیاں چار کمپنیاں پنجاب دیاں نیں، پنجاب والے تے اپنا بل دیندے رہے نیں، پورا تاردے رہے نیں، پر باہر دے کسے وی دوسرے صوبے نے پنجاب توں باہر کوئی بل نہیں تاریا، یا تاریا وی اے تے بہت تھوڑا۔ اور ایہہ حال ہو گیا کہ اج سانوں اپنیاں سب توں بہترین کمپنیاں جیہڑیاں نیں ایہہ ویچنیاں پے رہیاں نیں۔ میں فیسکو وچ وی رہیا، گیپکو وچ وی رہیا، لیسکو وچ وی رہیا، واپڈا وچ وی رہیا، جدوں اکٹھا ہوندا سی واپڈا۔ تے اج ساڈے اتے ایہناں جیہڑے دوجے صوبیاں دیاں نااہلیاں نیں، اوہناں دی وجہ نال سانوں اپنیاں بہترین کمپنیاں ویچنیاں پے رہیاں نیں۔ بہت بہت شکریہ جی، بہت بہت مہربانی۔ پنجاب لوک راج پارٹی ایہناں نوں انشاءاللہ اپنے بہترین طریقے نال جیہڑا ساڈا بجلی دا محکمہ ایہنوں چلائے گی۔ بہت بہت شکریہ۔